میری طرفوں تے ساریاں مہماناں دی طرفوں سنن آلیاں نوں السلام علیکم۔ تے چوہدری اصغر علی صاحب نیں، بزرگ نیں، بھراج توں، تے اپنے بھائی مقبول احمد چیمہ صاحب نیں گل شریف توں، گل والا شریف۔ تے احسان اللہ جیہڑا اوہ نامی اے جندڑ کلاں توں، غلام مصطفیٰ جٹ گجرانوالے توں۔ تے سرفراز جٹ جیہڑے نیں، اگے ای جانے پچھانے نیں، فین ہوئے نا اوہ پرانے۔ تے حاجی ذیشان ماجرے توں، اوہ ماجرا اک تے اوہ ماجرا اک اے، ماجرا کڑیاں ایہدے کول۔ تے چوہدری اکرم صاحب، اکرام، ہاں، اکرام، چلو۔ ہاں، ایہہ وی ماجرے دے نیں۔ تے محمد آصف مہر گجرانوالے توں نیں وی۔ تے محمد یعقوب پتوکی توں، ایہہ پچھے بیٹھے نیں۔ ہاں۔ چلو ٹھیک اے۔ تے چوہدری ندیم صاحب، ایہہ وی گجرانوالے توں نیں۔ تے بڑا شکریہ ایہناں ٹائم دتا۔ چلو ایہناں نوں وی خواہش سی بھئی اسی چل کے تے ملنے آں، بہنے آں، گپ ٹھپ لانے آں۔ تے مقبول صاحب ہوری آہندے نیں بھئی سانوں وا کوئی بابے عنایت دا تھوڑا جیہا کلام ہو جائے، اک یادگیری ہوندی اے نا۔ تے اوہ گل پئے کردے ساں بھائی صاحب بھئی جس ویلے اوہ میاں صاحب ہوری کھلوتے نا، تے اوہناں آکھیا بھئی توبہ توبہ، میں ایہناں دے راہوں توبہ۔ پان علم دی جنہاں نوں چڑھی ہوئی اے، تیز دھار گفتار، زبان رکھی، خشک بولدے طبع وی سڑی ہوئی اے۔ تے ادب خلق دے ملک تھی گئے وانجے، بے خبر ہاستگی چڑھی ہوئی اے۔ اوئے اپنے جیہا حضور نوں کہن قصور مندا، کیڈی بھیڑی ایہناں گل پھڑی ہوئی اے۔ تے شاہ ہوری اٹھ کھڑے، اوہناں آکھیا، میاں جی گل انج اے بھئی مہمان نیں آئے، چکڑ نہیں سٹنا، اونج عجیب بیٹھے نیں، تسی گل بات سناؤ تے گل اوہ سناؤ جیہڑی اگے ایہناں نہ سنی ہووے۔ تے اوہ سائیاں دا کرم سی۔ تے میاں جی آہندے نیں بھئی کئی گدا سخیا اگے شاہ کیتے نی۔ اوہ اپنا پیر خانہ ای اگے رکھ لیا نا، تے آکھیا کئی گدا سخیا اگے شاہ کیتے نی، میں وی لے کے خالی چنگیر آیا۔ کرو مہر تے بھرو چنگیر میری، لائی دیر بھاویں نہیں سویر آیا۔ تے دشمن حرص تے خواہش دا بن لشکر، میرے لگ کے مگر اے ڈھیر آیا، اوہ لبھا راہ نہیں کدھرے نسنے نوں۔ میرے لگ کے مگر بتھیر آیا، تے اگے چڑھ کے ایہناں کمینیاں دے ایسا زبر تے ہو کے زیر آیا۔ تے ہن ہوواں آزاد اے مراد میری، قابو ہاں وچ ہیر پھیر آیا۔ اوہ بھل کے اصل تے نقل گئی اے ٹٹ جرأت، نہیں تے کدے ساں بڑا دلیر آیا۔ اوہ میریاں عادتاں بلی بنایا مینوں، نہیں تے ساریاں تے ساں شیر آیا۔ تے دساں کی میں اپنے آپ اتے، کر کر کے ظلم ہنیر آیا۔ کرو مہر تے دکھ نہیں فیر رہندے، بھاویں لے کے دکھ بتھیر آیا۔ اوہ کدھرے ساہ قصوری دا نکلیا ای نہیں، تیرے در تے سخیا فیر آیا۔ تے فیر آکھیا بھئی میں وی منگت آں، عادت اے منگنے دی۔ منگنے دا وی تاں کوئی ڈھنگ ہوندا اے نا۔ میں وی منگت آں، عادت اے منگنے دی، تیرے بوہے تے سخی کھلو منگاں۔ ایہناں اپنیاں بد کرداریاں تھی کھا کے شرم ڈاہڈا لازم ہو منگاں۔ تے ہسدا جاواں جے دلی مراد پاواں، اور تھڑا ماریا رو رو منگاں۔ اور نہیں لوڑ کوئی گھوڑیاں گائیں مئیاں، نہ میں دانے تے نہ میں بھو منگاں۔ ایہہ عزت وڈیائی وی جگ دی منگدا نہیں، نہ جہان دی رو منگاں۔ نکلے بھکھ تے مک جان دکھ سارے، تیرے دواریوں چیز کوئی اوہ منگاں۔ منگاں دل تسلی تسکین آوے۔ اور قسم رب دی شان نہ چھو منگاں، عدل سچ انصاف پیار دیویں تے کسے نال نہ کرنا دھرو منگاں۔ اور جانی جان توں دلاں دیاں جاننا ایں، بھاویں دور بھاویں نیڑے ہو منگاں۔ تیرا در عالی سوالی نہ جان خالی، سن جگ دے وچوں گھنسو منگاں۔ تے پائیں خیر تے کول فیر جھولی وی نہیں۔ او جھولی خیر دا بنیا اک جو منگاں۔ میرے شہنشاہ منگت بھاویں اس لائق ناہی، چوراں نوں قطب کیتا ای اوہ ڈھو منگاں۔ دل وی دے تے دلدار وی دے، او دل دلاں دے نال پرو منگاں۔ آ جائے ایسی بہار کدی نہ خزاں وگے، موسم کدی نہ جیٹھ تے پوہ منگاں۔ تے طبع بھری پریم سرور دیویں، دل توں کتورتا دھو منگاں۔ اور سورج چن نوں روشنی ملی جتھوں، تھوڑی جیہی پیا اس چوں لو منگاں۔ تڑوانے دند تے دینے شربت قاتلاں نوں، تھوڑی جیہی پیا اس چوں کھو منگاں۔ منگاں موت جو مرن توں ملے پہلاں، بھیڑے جیونے تے ہتھ دھو منگاں۔ تے جنت منگدا نہیں، دوزخ توں ڈر آؤندا اے، جتھے نہ ہون دوویں جگہ اوہ منگاں۔ تیریاں وچ خزانیاں گھاٹڑا نہیں، او مینوں دے سجدہ میں جو منگاں۔ ایہہ دنیا وچ میری بدل دنیا، کوئی سکے نہیں کجھ کھوہ منگاں۔ تے جوگ نیناں دی جتی آ جوگ منگنا، او جوئے والیا دے میں جو منگاں۔ قصور مند دے معاف قصور ہوون، نہ میں ایہہ تے نہ میں اوہ منگاں۔ جیہڑی کسے نوں کوئی طلب ہووے، اوہی کسے منگنی ہوندی اے نا۔ تے فیر آکھیا، سادہ آدمی تے سادہ ای اے زبان میری، اور کر سکدا ای سادہ کلام آں میں۔ آ سنن والیو دوستو مہربانو، پہلاں دیوندا پیا سلام آں میں۔ تے تابعدار میں کسے اک دا نہیں، دلی نوکر غلام تمام آں میں۔ تے خشک دلاں دے نال نہیں لگ میری، او پیار والیاں دا خاص غلام آں میں۔ ہاں انسان پر انسان دے نہیں جیہڑے پیا کردا عمل کمام آں میں۔ کرنا گل خاصاں دی، نہیں خاصاں دی وا لگی، ہے عاماں وچوں اک عام آں میں۔ تے چنگے وصف توں نہیں کوئی یاد کردا، او مندے عمل توں واہ واہ بدنام آں میں۔ کدھرے کردار میرے تے پھٹکار ہوندی تے کدھرے واہ واہ دے پاوندا نام آں میں۔ تے کدھرے دین دا راہ سواریا ای نہیں، آ دنیا وچ وی رہیا ناکام آں میں۔ کدھرے مسلمان آں بڑے ایمان والا، تے کدھرے جاندا کلمہ کلام آں نا۔ تے کدھرے حافظ قاری، کدھرے ہاں عالم، او کدھرے جاناں نہ دین اسلام آں میں۔ کدھرے حاجی نمازی کم نیکیاں دے، تے کدھرے دھوکھے کرودھ دے بام آں میں۔ تے کدھرے پیا آکھنا حق تے سچ بولو، تے کدھرے جاناں نہ حلال حرام آں میں۔ بڑا کجھ آں کدھرے کجھ وی نہیں، بلبلے وانگ نشان اک خام آں میں۔ تے کدھرے پیا کرنا بڑے پتے دیاں، کدھرے پتہ نہیں کون بادشاہ کیہدی عوام آں میں۔ تے کدھرے مسلمان آں بڑے ایمان والا، تے کدھرے کھوہ کے کھاوندا طعام آں میں۔ کدھرے خریدنا جنت تے کدھرے آپ وکنا، صرف لے کے اک دو دام آں میں۔ اور کدھرے بن کے ملنگ پیا بھنگ پینا تے کدھرے مسجداں وچ امام آں میں۔ کدھرے مست مجذوب میرا مذہب کوئی نہیں، کدھرے رکوع سجود قیام آں میں۔ کدھرے مسکیناں یتیماں دا ترس کرنا، تے کدھرے لاہ کے کھاوندا چام آں میں۔ کدھرے مسکین یتیم مظلوم بنیا، تے کدھرے ظالم جابر وریام آں میں۔ گھڑیالا چڑھ گیا کدھرے پابندیاں دا، تے کدھرے پیا پھردا بے لگام آں میں۔ آ کدھرے پیا آکھنا کیڑی نہ پیر دے ہیٹھ آ جائے، تے کدھرے قتل کردا سرعام آں میں۔ کدھرے عاشق عاجز ہو کے رل گیا واں، کدھرے حسن غمام دے بام آں میں۔ کدھرے طالب دنیا تے کدھرے تارک دنیا، کدھرے نال دنیا ڈاڈھا جام آں میں۔ تے کدھرے پانی نوں سہکدا ترسنا واں، کدھرے بھر بھر پیوندا جام آں میں۔ تے کدھرے تخت تے بہہ کے حکم کرنا۔ اور کدھرے سانسیاں گھر غلام آں میں، حرص خواہش تے نفس سوار میرا۔ اٹھے پہر چلدا دڑکی گام آں میں، قصور مند اک نھیرے دی کندھ سمجھو، نہ صبح تے نہ شام آں میں۔ تے بابا قصور مند آہندا بھئی سنو کیویں معراج دا پندھ مکا۔ او دلا ایویں نہ ذہن نوں تنب پیا، جتھے جا حضور دی نظر پئی پہنچی، اوتھے جا براق دا سنب پیا۔ لہندا چڑھدا کسے نہیں ڈٹھا، راہی اسراں دی ماردا جھنب پیا۔ آدھی اوہ فقیر اج توڑی، دلاں میلیاں نوں چاڑھدا کھنب پیا۔ تے لاواں پکڑ معراج دی رات سرور، جدوں چڑھے براق دی زین اتے، ادبوں دوڑ کے منزلاں قدم چمے، عرش بھج کے آیا سی زمین اتے۔ ملاقات تے شوق دی حد ہو گئی، ناز ختم ہوئے نازنین اتے۔ اوہ فقیر اخیر بلندیاں دے، ختم ختم المرسلین اتے۔ تے اس دن عرش وی کیتی سی بسم اللہ، جدوں گئے مہمان حضور دے سن۔ ہر دم تھی سلھیا لا نکلے، ایسے شعلے محمدی نور دے سن۔ اس دن عرش وی کیتی سی بسم اللہ، جدوں گئے مہمان حضور دے سن۔ ہر دم سی سلھیا لا نکلے، ایسے شعلے محمدی نور دے سن۔ دست بستہ حوراں ملک حاضر، سر گونجدے قافلے حور دے سن۔ ملیا یار نوں یار بششک ناتھا، مٹ گئے جھگڑے جیہڑے دور دے سن۔ تے ملیا یار نوں یار سی جس راتی، عاشق آکھدے نیں راتاں چوں رات سوہنی۔ حوراں درد فراق دے گیت گاون، آکھن آئی محمد دی برات سوہنی۔ تے ملک صلیا لا دا ورد کردے، اگے بن کے کھڑی جماعت سوہنی۔ قصور مند آکھے سوہنا رب سچا، پر رب کہے محمد دی ذات سوہنی۔ تے بندہ صفت کی اس دی کر سکدا اے؟ اوئے عاشق رب اے جس حسین اتے، لکھاں یوسفی مصر پئے ہون صدقے اوہدے اک اک وال معین اتے۔ تے اوہدے جیہا کوئی بے مثال سوہنا آیا ہور نہیں کوئی زمین اتے۔ جے زمین تے نہیں قصور مندا تے گیا کون اوہ عرش برین اتے؟ تے فیر آکھیا نا بھئی نور نبی نوں بشر بنان والے، ذرا سامنے آ، سمجھا کے دس۔ حضرت ستاں آسماناں دی سیر کیتی، توں اس بنیرے تے جا کے دس۔ سورج چن تارے وچ حکومتاں دے، ایدوں اگانہہ کوئی جاہ تے دس۔ بنا وسیلیوں محمد قصور مندا، کدھروں ہور قصور بخشا کے دس۔ تے بشر نبی نوں کہندیاں سوچ تے سہی، چن توڑ کے بندہ نہیں جوڑ سکدا۔ ہووے لکھاں دی نماز قضا دیگر، ڈبدے سورج نوں بندہ نہیں موڑ سکدا۔ کرے علم چترائیاں لکھ بندہ، او کلمہ مٹھ وچ پڑھ نہیں روڑ سکدا۔ جھوسا اک بازو دا مار قصور مندا، در خیبر دا وی بندہ نہیں توڑ سکدا۔ اصل وچ جدوں فیر ویڈیو بنائیے نا، تے جیہڑے بندے فیر چاہن آلے اوہناں دی، جی ساڈا شعر بولیو، ساڈا شعر بولیو، فیر فرمائشاں بہت زیادہ ہوندیاں، تے اوہناں وچوں چلو کوئی دو چار کر چھڈدیاں تے ٹھیک ہو جاندا اے۔ لا دتا جی۔ جے میں ویکھاں تے اوہ ویکھے نائیں، جے میں نہ ویکھاں تے اوہ ویکھے، ایہہ کتھوں ایڈی قسمت لیاواں؟ او میرے ویکھن دے وچ ویکھے۔ تے یار تیرا تیرے اندرے رہندا، او تینوں ایویں پین بھلیکھے۔ یار فریدا بوہے یار دے مریے، او ویکھے یا نہ ویکھے۔ غضنفر گل اک منجھ فیصل آباد توں، محمد صدیق۔ اسیں نازک دل دے لوک آں، ساڈا دل نہ یار دکھایا کر، نہ جھوٹے وعدے کیتا کر، او نہ جھوٹیاں قسماں کھایا کر۔ تے تینوں کئی واری میں آکھیا اے، او مینوں مڑ مڑ نہ آزمایا کر، تیری یاد دے وچ میں مر جاساں۔ او مینوں اینا یاد نہ آیا کر۔ تے پیر بلھے شاہ ہوری آہندے نیں، او رب تے بندے دی ذات اکو، جیویں کپڑے دی ذات تے روں۔ او رب بندے وچ انج لکیا، جیویں کپڑے وچ لکیا اے روں۔ تے آپ بلاوے، آپے ای بولے، اتے آپے کردا ہوں۔ کامل مرشد مل جائے بلھیا، فیر نہ میں رہندی نہ توں۔ تے اپنا آپ سنبھالیا، عیب وی چھپائی رکھے۔ او ننگی رہ دی پیٹ دی مٹی اتوں، عمر دولت دی ساری برباد ہو گئی، ایہہ سودا لیندیاں حرص دی ہٹی اتوں۔ تے ہن جوں پرانے لے کے پھراں بھوندی، او متے بھج جان کسے بھٹھی اتوں۔ خریداراں وچ ہوواں قصور مندا، او یوسف تے ملے ناہی ہٹی اتوں۔ تے اصلی لوڑ کردار دی اے، گفتار دی نہیں۔ او میاں ایویں نہ کوڑیاں کہانیاں پا، جیہڑی نیت ای اوہ نماز ہونی، پڑھ پھوڑیاں مصلے تے بھاویں تھلے پا۔ تے تیرے روپ سنوپ نوں کسے ویکھنا نہیں۔ او گل تسبیحاں تے بھاویں ہتھیں چوڑیاں پا، اوہناں وڈھنی اے بھلکے قصور مندا، او جیہڑے بیجدے نیں پئے اج روڑیاں پا۔ تے جیہدی اکھ لڑے اوہ جاندا اے، اکھاں لڑن وچ کیڈا سرور ہوندا۔ خشک دل کی رمز نوں جاندا اے، او جانے او جو قلب حضور ہوندا۔ تے تائیں سڑدا پروانہ شمع اتے، او سڑن وچ وی مزہ ضرور ہوندا۔ اتوں سڑے قصور مندا تے ساہ ہوندا، او سڑے ڈھڈوں تاں نذر منظور ہوندا۔